نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی عمر مبارک 24 سال سی جدوں آپ نوں پیغام نکاح حضرت خدیجۃ الکبریٰ دی طرف توں گیا ہے۔ اور آپ دی شادی دے وقت عمر پاک 25 سال سی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نوں اللہ نے حضرت خدیجہ دے بطن اقدس وچوں اولاد عطا فرمائی۔ اور طویل رفاقت آپ نے انہاں دے نال گزاری۔ تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حیات مبارکہ دا ہر لمحہ سبق ہے، جیہدے چوں اک سبق ایہہ وی حاصل ہوندا ہے کہ جدوں عمر 25 سال ہو جائے تو ایہہ نکاح the perfect time ہے۔ کہ اس وقت بندے دا نکاح ہو جانا چاہیے۔ کیونکہ رسول اللہ سرکار نوں اللہ نے ایہہ شرف حضرت خدیجہ نال نکاح نوں، حضور دا جو نکاح دا سرکار دا سلسلہ سی، اوہ 25 سال دی عمر وچ ہویا۔ تو اس دا مطلب ایہہ نہیں ہے کہ 25 سال توں پہلاں جائز نہیں ہے۔ 18 سال دا نوجوان ہو جائے تو اس دی شادی کرنی چاہیے، مگر 25 سال وچ لازمی کرنی چاہیے۔ بچیاں دیاں شادیاں نوں اپنے ذاتی رسم اور رواج دی وجہ توں لیٹ کرنا غیر شرعی ہے۔ اجے اسی جی تیاری کردے پئے ہاں تے اسی فلاں کردے پئے ہاں تے اسی فلاں کردے پئے ہاں۔ عزیزم، رسول اللہ نے ارشاد فرمایا ہے کہ اگر کوئی بچہ بالغ ہو جائے، بچی اور بچہ بالغ ہو جان اور ماں باپ انہاں دا نکاح نہ کرن، تو اگر اوہ گناہ کرن گے تو اس گناہ وچ ماں باپ نوں وی حصہ ملے گا۔ حالانکہ شریعت دا قانون ہے، ألا تزر وازرة وزر أخرى، اک دا بوجھ دوسرا نہیں اٹھا سکدا۔ جیہڑا گناہ کرے گا، اوہی گناہ اپنے دا ذمہ دار ہے۔ مگر اتھے ماں باپ نوں اس بارے سوچنا چاہیے۔ پرابلم ایہہ ہے کہ موجودہ دور دے بچے اکثر نالائق نیں، اوہ کم نہیں کردے۔ انہاں دا دل کردا ہے سانوں وی ابا پالے تے ساڈیاں اگوں بچیاں نوں وی ابا ہی پالے۔ بھلے آدمی، کجھ ابے نوں سکھ دینا وی تے اولاد دا حق بندا ہے۔ پہلی عمراں ابا اولاد نوں پالدا ہے، پچھلی عمراں اولاد نوں ابا پالنا چاہیدا ہے، جیویں اوس بچیاں نوں پالیا ہے۔ ایہہ قرآن وچ، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ لیکن ساڈے کول آہندے نیں بئی نہیں، ابے چوں جیہڑا عرق نکلدا ہووے اوہ کڈھ لو، باقی فیر بعد وچ ڈٹھی جاوے۔ عزیزان محترم، تو ساڈے اج کل دے، ویسے میں اکثر ایہدے اتے گفتگو کردا وی رہنا، اج کل دے معاشرے وچ بچیاں نوں بے علمی دا ایہہ عالم ہے کہ پتہ ہی کوئی نہیں ابا آہندے کنوں نیں، ابے دے کی حقوق و فرائض۔ اتنی بے علمی اور جہالت ہے، حالانکہ سکول وی ڈھیر سارے نیں تے کتاباں تے بچیاں دے وزن توں وی باہلیاں ہوندیاں، مگر علم نام دی کوئی چیز ہی انہاں وچ، کتاباں وچ پتہ نہیں کی ہے جیہڑا پڑھیندے نیں کہ جیہڑا جتنا باہلا پڑھدا جاندا ہے، اوہ اتنا بے وقوف ہوندا جاندا ہے۔ الا ماشاء اللہ۔ تو عزیزانِ محترم، اللہ قرآن کریم وچ فرماندے نیں، فانکحوا ما طاب لکم من النساء۔ بچہ جوان ہو جائے تے جیہڑی اوہدی پسند ہووے، اوہدے مطابق رشتہ کرنا۔ بیٹے نوں چاہیدا ہے اوہ ماں باپ دی پسند تے چلے تے ماں باپ نوں چاہیدا ہے اوہ اپنی اولاد دی پسند تے چلن۔ میں اک مثال دیندا ہاں اپنے بیلیاں نوں۔ بھائی، ایہہ تقریر وچ ہی دیندا رہاں۔ پرانے دور وچ، ہن تے خیر بندے اگلیاں گلاں چھڈ گئے، نویاں اپنا لئیاں نیں۔ ٹی وی زیادہ آ گیا نا، تو ٹی وی وچوں بندے طریقے ڈھونڈدے نیں۔ شادی وچ وی اوہ جیویں ٹی وی ویہندے نیں، اوویں کردے نیں۔ جو جو ٹی وی چ ویہندے نیں، اوہ سکھ کے تے اوویں اپنی اوہنوں اپلائی کردے نیں شادیاں تے۔ پرانے دور وچ ساڈے پنجاب دے اندر اک رسم سی، جیہڑے کھارے تے بندے نوہیندے آہے نا، اوہدے تھلے مٹی دیاں چھونیاں رکھدے آہے۔ اوہ فیر نہا کے نویں کپڑے، نواں کھسا پا کے تے جیہڑا لاڑا ہوندا، اوہ انہاں چھونیاں تے چھال ماردا۔ ایویں پئے مظہر؟ مظہر آہندا جی میں وی ہاں۔ ہاں۔ اوہ فیر اس چھونیاں بھجنا، کیونکہ کافی ساریاں جوڑدے آ، انہاں دے اُتے اس چھال مارنی بڑے زور نال، اوہ چھونیاں بھج جانا۔ فیر اس اگاں لنگھ جانا۔ میں اک جٹ توں پچھیا، بھئی قرآن حدیث وچ تے ہے کوئی نہ، ایہدا مطلب کی؟ فیر جیہڑے مسئلے جٹاں دے ہون، اوہ جٹاں توں ہی پچھنے چاہیدے۔ میں کہیا، ایہدا مطلب کی ہے؟ ایہہ کیوں رکھدے ہو تے کیوں ایہہ اُتے چھال ماردے ہو؟ اس آکھیا، شاہ جی، ایہدا مطلب ایہہ بھئی سارے دنیا نوں ویکھ لے، بھئی شادی چھوہر دی اس ویلے کر چھڈنی چاہیدی ہے جس ویلے تائیں چھونیاں بھننے والا ہووے۔ تے جس لے اوہدیاں اپنیاں چھونیاں دے پلے ککھ نہ رہ جائے، اوہ آپ کسے دے آسرے تے اتاں اٹھے، اس ویلے اس شدے دا ویاہ کر کے کرنا کی ہوندا ہے؟ ویہندے رہندے ہو، اجے اوہ پئے ڈھونڈنے آں تے اجے اوہ پئے جوڑ رلانے آں۔ اس لے اوہدے اپنے جوڑ نہیں ہلدے جس لے تہاڈا جوڑ رلنا۔ ہاں بھائی، سمجھ آئی ہے کہ نہیں؟ ایہہ پرانیاں جٹاں کوئی گل بنائی آہی تے آہی چنگی۔ اوہ چلو، اس حوالے نال بندیاں نوں ایہہ خبر تے جاندی آہی نا، بھئی ایس ویلے تائیں حد اے۔ تو اگے کوئی بندے وی صبر والے آہے تے بندیاں وچ کوئی طاقت وی آہی۔ ہن نہ چھوہراں وچ کوئی طاقت ہے، نہ کوئی نہ صبر ہے۔ صبر نال، طاقت نال ہی صبر وی آوندا۔